بیلیو، کیا تہاڈے علم وچ ہے کہ عربی زبان دے کتنے لہجے نیں؟ عربی زبان کیہڑے کیہڑے ملکاں دے وچ بولی جاندی اے؟ اور مشرق توں مغرب والے پاسے یا شمال توں جنوب والے پاسے اگر ہک پاسے عربی دا جیہڑا لہجہ بولیا جاندا اے، اوہ دوجے پاسے والا جیہڑا عربی بولن والا بندہ ہوئے گا، ہو سکدا اے اوہدی سمجھ وچ وی نہ آؤندا ہووے پراپر، لیکن اس دے باوجود اس عربی زبان نوں عربی زبان ہی آکھیا جاندا اے۔ وجہ ایہہ ہوندی اے کہ اوہ لوک اپنے آپ نوں اک دوجے دے نال لنک کردے نیں، اک دوجے دے نال جوڑدے نیں، تاکہ ساڈی اوہناں دی اک جڑت روے آپس وچ، اک یونٹی روے۔ بالکل اسی طرح انگریزی زبان، اوہدے کتنے لہجے نیں، ڈائلیکٹس نیں۔ تسی گوگل دے اُتے جا کے سرچ کرو، تہانوں خود آئیڈیا ہو جائے گا کہ ایسا وی ہے کہ کئی ملکاں دی انگریزی دے ایسے لفظ، مثال دے طور تے اگر اک ملک وچ فٹ بال آکھیا جاندا اے تے دوجے ملک دے وچ اگر سوکر آکھیا جاندا اے، کوئی آپس وچ اوہناں دا کوئی جوڑ میل ہی کوئی نہیں ایہناں لفظاں دا، لیکن اس دے باوجود سارے انگریزی زبان نیں، اوہ آکھدے نہیں جی، ایہہ انگلش اے، ایہہ وی انگلش اے۔ بالکل اگر پاکستان دے وچ آ جاؤ تے میں ہور اگر نہ وی زباناں دی گل کراں، اگر پشتو زبان دی وی گل کراں تے پشتو زبان دے کئی لہجے نیں۔ کابل وچ پشتو تھوڑی وکھری بولی جاندی اے، پشاور وچ وکھری بولی جاندی اے، کوئٹہ دے وچ جیہڑی پشتو بولی جاندی اے، اوہ وکھری بولی جاندی اے۔ خیبر پختونخوا دے باقی علاقیاں دے وچ وکھری بولی جاندی اے، کوہاٹ وچ وکھری اے، صوابی وچ وکھری اے۔ اور فیر اگر تسی شمالی جنوبی وزیرستان والے پاسے ٹر جاؤ تے اوتھے ہور فیر ڈفرنٹ اے۔ پارا چنار وچ تسی ویکھ لو، اوتھے کس طرح دی پشتو بولی جاندی اے۔ اس طرح دے وی وچ لفظ موجود نیں کہ میرے بہت سارے پٹھان بیلی جیہڑے نیں، اوہ مینوں دسدے نیں کہ یار، ایہہ لفظ جیہڑے نیں، ایہہ اسی زندگی چ ہی پہلی واری سنے نیں، یا ایہہ سانوں سمجھ ہی نہیں آؤندے۔ لیکن اس دے باوجود اوہ کہندے نیں کہ ایہہ ساری پشتو اے۔ وجہ ایہہ ہے کہ اوہ آپس وچ یونٹی بناندے نیں۔ لیکن ساڈے پنجابیاں دے اندر اک بہت وڈی بیماری اے، اک بہت وڈی بیماری اے پنجابیاں دے اندر کہ ساریاں نوں پتہ اے کہ یار، چند کلومیٹر بعد، 20 کلومیٹر یا 10 کلومیٹر تسی سفر کردے ہو تے لہجے دے وچ، ڈائلیکٹس دے وچ کجھ نہ کجھ فرق لازمی آؤندا اے۔ لیکن پنجابیاں نوں ایہہ بیماری اے کہ اوہ آہندے نیں کہ 20 کلومیٹر پہلے کوئی ہور زبان اے اور 20 کلومیٹر بعد جیہڑا لہجے دے وچ تبدیلی آؤندی اے تے اوہ زبان ہی بدل جاندی اے، اوہ زبان ہی کوئی ہور اے۔ ایہہ بیماری صرف اور صرف پنجابیاں دے وچ اے۔